جمال بھائی تو وہ بندہ نے پانی نہ پیندا میں دے تا علاج جو ٹھائیں گا تو وہ بندہ نے پانی نہ پیندا میں جے تا علاج جو ٹھائیں گا گھر بنجن گناہ سمجھیندا ہے کولو زوری جدن اٹھائیں گا اور میں ذری کوڈر ہو پاواں ہا تینو آندا چین کتھائیں گا من ہولی ہولی بے شک چھوڑ ویندو ہن یک دم ذہن تو لائیں گا من ہولی ہولی بے شک چھوڑ ویندو ہن یک دم ذہن تو لائیں گا دوشے سن سو کہ بندے بہرا ویندے نا اپنے جو جد این دو پہر دسیندے سر دیمن والے دعوے دار ہوندے ہم در چودھار دسیندے بندہ اڑدے راز ہوا دے دے تلے شہر دے شہر دسیندے اوے بخت دو سرما اکھیاں وچ بندے کیڑیاں ہار دسیندے اوے بخت دو سرما اکھیاں وچ بندے کیڑیاں ہار دسیندے اور نی ڈلن تے ان وی ہو پیندے او کو الٹ آثار دسیندے جڑے بہو نزدیکی یار ہو بنو وی پرلے پار دسیندے مات راز تنہائی دے سر میں تو پانی صرف تو تار دسیندے کان مگرو ہک وی نہیں دستا اگو ہک دے چار دسیندے مہربانی اللہ اگر سمجھ آنی پے